پہلواناں دے شہر گوجرانوالہ دے جناح سٹیڈیم اندر بھلیکھا گروپ دے پربندھ ہیٹھ شاندار کبڈی میچ کھیڈیا گیا۔ جیہدے اچیچے پروہنے چیئرمین پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ، RPO Gujranwala Tariq عباس قریشی تے کمشنر گوجرانوالہ وقاص علی محمود ہوریں سن۔ میچ شروع ہویا تے کھڈاریاں مخالف ٹیماں اتے تگڑے حملے کیتے۔ اک پاسے مشرف جنجوعہ نے دنیا دے بہترین جاپھی ہون دا تجربہ آزمایا تے دوجے بنے عرفان عرف مانا جٹ نے شاندار ریڈر ہون دا ثبوت دیندیاں مخالف نوں آزمائش وچ پائی رکھیا۔ ہر پل میچ دی صورتحال بدلدی رہی تے اخیر تیکر دوواں ٹیماں نے جت لئی پورا ٹل لایا۔ گوجرانوالہ دی تاریخ دا ایہہ وڈا میچ مشرف جنجوعہ دی ٹیم نے معمولی فرق نال جت لیا۔ کھڈاریاں دا کہنا سی کہ بھلیکھا گروپ نے کبڈی نوں زندہ رکھن دا جیہڑا جھنڈا چکیا اے، ایہہ سلاہنجوگ اے۔ ماشاءاللہ میچ بہت اچھا ہویا جی۔ ہار جیت نصیباں دی ہوندی اے۔ لوکاں، پبلک نے انجوائے کیتا اے تے بھلیکھا ٹی وی والیاں دا شکریہ ادا کردے آں جنہاں نے ایڈا اچھا انتظام کیتا اے تے میچ وی دکھایا اوہناں نے۔ اسیں ایتھے آن کے میچ ایہہ گوجرانوالے کھیڈن آئے ساں تے ایتھوں دی عوام نے، بھلیکھا ٹی وی نے پوری دنیا چ میچ آرگنائز کیتا، لوکاں نوں گھر بہہ کے کبڈی ویکھن دا موقع ملیا تے اسیں شکر گزار آں ایتھوں دی انتظامیہ دے کہ جنہاں ایڈا تگڑا میچ آرگنائز کیتا تے ایتھوں دے لوکاں دا کہ جیہڑے کبڈی نوں اینا پیار کردے نیں۔ ملک شاکر صاحب دا بڑا شکریہ اے جنہاں ایہہ ٹورنامنٹ کروایا اے اور ایہناں بھلیکھا ٹی وی والے جو اے، ایہناں نے بڑا سانوں سپورٹ کیتی اے، ایہناں دا اسیں بڑا شکریہ گزار کردے آں۔ معزز مہماناں نے ٹیماں وچ انعامات ونڈدیاں اوہناں دیاں صلاحیتاں نوں خوب سراہیا۔ میچ دی کمنٹری تے بہترین پربندھ کرن اتے ملک شاکر ہوراں نوں وی خوب داد دتی گئی۔